میری طرفوں ساریاں سننے آلیاں نوں السلام علیکم۔ کی ناں تہاڈا؟ شبیر؟ جی، شبیر۔ پورا ناں؟ محمد شبیر۔ محمد شبیر۔ ایہہ آزاد کشمیر دے ایریے چوں آئے نیں، نند پور دکھوا ایہناں دا نا، پنگالی، پنگالی پنڈ اے۔ تے اوتھوں آئے نیں تے ایہناں دی وی کوئی کی اوہ موبائل دی تے کوئی اونج دا دس لو جے، کوئی ورقہ جے کوئی لیاندا کوئی کی۔ تساں ہن آپے ویکھ لئیے۔ کوئی چند میاں صاحب ہوراں دے شعر نیں۔ دیکھو جی، اپنا کوئی شوق ہوندا نا۔ ہاں؟ کوئی پرلی سائیڈ والا پاسا جی۔ اکو ہی چیز ہے۔ اکو چیز۔ اس توں بعد آخر تے لے ہاں یار والے، اوہ آخر تے۔ سرکار میاں صاحب لکھدے نیں، او ہجر تیرا جے پانی منگے تے میں کھوہ نیناں دے گیڑاں، او جی کردا اج سامنے بہہ کے تے میں دکھ پرانے چھیڑاں۔ تے قلب میرے نوں او جندرا چڑھیا، تے کنجی سائیاں ہتھ تیرے۔ نام خدا دا لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے۔ تے سہہ سہہ جوڑ سنگت دے ڈٹھے، تے اوڑک وتھاں پئیاں۔ او جنہاں باجھوں اک پل نہیں سیں جیوندا، اج اوہ شکلاں یاد نہیں رہیاں۔ میرا نا اک بھائی عبدالرحمن، اوہناں دے صاحبزادے نیں اگوں عزیز الرحمن، عتیق، اسد الرحمن، امین الرحمن، اوہ ساری فیملی نے کال کیتی سی بھئی اساں بڑا تہاڈا پروگرام خوش ہو کے سننے آں۔ اوہناں فیر تعاون کیتا، رابطہ وی کیتا اے۔ تے اسی وی اوہناں نوں یاد رکھنے آں۔ تے اوہ فیر بھائی میرے دی وی خواہش سی، اوہناں پچھیا، اپنا عزیز الرحمن نوں غالباً پچھیا، "ابو جی، تسی وی کوئی ڈیمانڈ؟" اوہناں آکھیا، "میاں محمد صاحب ہوراں دا کلام۔" تے میں آکھیا، "چلو بولنے آں پئے تے وچ اوہناں دا وی ذکر کرنے آں۔" نیو جرسی توں، نیو یارک دے کول اے۔ تے اللہ پاک اوہناں نوں، ساری فیملی نوں خوش رکھے، شاد تے آباد رکھے، ہر دکھ تکلیف توں بچائے۔ تے سرکار آہندے نیں، ٹر گئے یار محبتاں والے، تے نالے ہی لے گئے ہاسے۔ او دل نہیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے۔ اودھروں بھائی ریاض ولایت توں، بھائی ریاض بھائی، ساری فیملی نوں میری طرفوں گزری ہوئی عید مبارک وی تے السلام علیکم وی۔ تے جس ویلے میاں صاحب ہوراں دا کلام پڑھی دا تے فیر بھائی ریاض آہندا بھئی میرا شعر وچ ضرور پڑھیو۔ اوہ شعر ساریاں واسطے میسج وی اے۔ تے سرکار لکھدے نیں، او جس گھر وچ آون جاون ہووے تے رویے وانگ بھراواں، خانے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ مزہ تے اس چیز دا ہی ہوندا، بندہ صاف ستھرا ہو کے بہوے تے۔ اکھ بندے دی صاف ہونی چاہیدی اے، دل صاف ہونا چاہیدا اے، اس فیر بہنے دا سواد ہوندا اے۔ تے اپنا غضنفر عباس منج، بہت شکریہ یاد کرنے دا۔ تے غضنفر میاں صاحب ہوری لکھدے نیں، او بہتی خوشی اے غمی برابر، تے اس وچ شک نہ جانی۔ او سک جاندے نیں او رکھ محمد، تے جنہاں نوں بہتا پانی۔ تے عبدالرزاق، محمد رزاق سپین توں، دکھی بندہ وچارا، اللہ پاک بھائی تینوں صبر جمیل عطا فرمائے۔ اوہنے آکھیا بھئی میرا فرزند دنیا توں ٹر گیا اے تے بڑا صدمہ اے اوہنوں۔ تے آہندا سی بھئی میرے ناں دے وی کوئی دو ترے شعر ہو جان۔ چلو میں اوہ یاد کر کر کے بندہ رو لے تے بندے دا بوجھ ہلکا ہو جاندا اے۔ غم تے اٹھے پہر ہی بندے دا ہوندا اے نا۔ تے اور رزاق آہندا سی بھئی عدیل جدوں دا ٹر گیا میرا دل نہیں لگدا۔ تے جاں فرزند پیارے وچھڑن، تے کون رووے مڑ تھوڑا، روگاں وچوں سر روگ محمد، تے جس دا ناں وچھوڑا۔ تے دکھیے دی گل دکھیا ای سندا، او سکھیے نوں کی خبراں۔ او سجن جنہاں دے موت لے جائے، او تک تک روندے قبراں۔ او فیر قبراں نوں ویکھ ویکھ کے پئے روندے نیں۔ رضا رب دی اے، مننی پیندی اے۔ اونج وچھوڑا جیہڑا او تے فیر نہیں نا برداشت ہوندا۔ تے ٹر گئے یار جدائیاں دے کے، اوئے اسی لک لک بھریے آہواں۔ قسمت انج سلوک پئی کردی، او جیوں مترئیاں ماواں۔ تے ٹر گئے نیں او دلدار دلاں دے، تے وطنوں چک او مہاراں۔ اجڑی وستی اج نظری آوے، تے کنڈ دتی جد یاراں۔ محمد رزاق خانیوال توں، تیری وی یاد سانوں ہے، کیوں نہیں۔ تے سرکار اپنا باجوہ صاحب نیں، رانا عبدالشکور نیں۔ یاراں باجھ آرام نہیں آوندا، تے جچر بہویے نہ جڑ کے، او ککڑ بانگ دتی نہیں آیا، تے اجے شہزادہ مڑ کے۔ حاجی محمد افضل وڈوے فون وی آیا سی، گڈی لوڈ پئے کردے ہن۔ تے سرکار میاں صاحب لکھدے نیں، او چوگ جنہاں دی موتی ہووے، تے او نہیں چگدے دانے۔ مردے مرشد، تے او کملے وی ہون سیانے۔ تے ملک عبدالرحمن اگے میاں صاحب جی لکھدے نیں، آ دنیا تے جس دکھ نہیں پایا، تے او کیوں آیا، کیویں آیا؟ او پچھ اویس بلال دے کولوں، اوہناں کیویں یار منایا؟ تے نہ رووو اکھیو، او ڈک لو اتھرو، تے کجھ نہیں جے بندا رویاں۔ او جیوندیاں تے دکھ مکدے نہیں، ایہہ دکھ مکدے نیں او مویاں۔ تے بھائی محمد بشیر لاہور توں، اللہ پاک تینوں صحت دے بھائی، دلی دعا اے۔ اودھروں بھائی محمد صدیق اے۔ تے سرکار میاں صاحب لکھدے نیں، او کلا ہتھ کدی نہیں دھپدا، تے اک دوجے نوں دھووے۔ او جیہدی تابعداری کریے، او خوش کیوں نہ ہووے؟ تے کلا ہتھ او کدی نہیں دھپدا، تے اک دوجے نوں اوئے دھوندا۔ درداں باجھ محمد بخشا، او کون کسے نوں روندا؟ محمد الیاس ڈھلوں۔ اور لمبڑدارا تیری وی یاد اے، محمد شریف، کونسلر احسان، حاجی احسان اللہ، اوہناں دا پوتا جاوید اقبال۔ تے سرکار میاں صاحب لکھدے نیں، او دانشمنداں نوں او سپ نہیں لڑدا، تے اک کھڈوں دو واری مڑ مڑ دھوکھے او کھان محمد، تے مت جنہاں دی ماری۔ تے لکھاں بیر او بیری نال لگدے، تے کجھ جھڑ جاندے کچے۔ او جیہڑے پکے رہن محمد، تے اوہی کھاندے نیں وٹے۔ تے دکھ تیرے مینوں سون نہیں دیندے، او کر کر آون الے۔ او لگے روگ محمد بخشا، او ککھ نہیں چھڈدے پلے۔ بھائی یار محمد، تیری وی یاد اے۔ اونج فیر ایہہ نا بئی وچ کوئی ناں فیر کسے ویلے اگے آ جاندے نیں، کسے ویلے کوئی نہیں آؤندے۔ ایہہ تے وی یاد نہیں، یاد ساریاں دی اے جیہڑے جیہڑے فون کردے نیں۔ تے سرکار لکھدے نیں، او جیہڑی مہندی رنگ نہ دیوے، تے اوس مہندی دا کی لانا؟ جتھے گیاں دی قدر نہ ہووے، تے لین اوتھے کی جانا؟ ذوالفقار رندھاوا، اوہ وی یاد وچ اے۔ تے سرکار عارف کھڑی لکھدے نیں، باغ بہاراں تے گلزاراں تے بن یاراں کس کاری، یار ملن دکھ جان ہزاراں، تے میں شکر کراں لکھ واری۔ تے کلی چھڈ کے او ٹر گیا سجنا، تے پا گیوں ڈونگھے فکراں، پاٹی لیر پرانی وانگوں، تے ٹنگ گیا وچ ککراں۔ تے شبیر ہوراں دی خواہش سی آخری شعر، لے فیر یار حوالے رب دے، تے میلے چار دناں دے، اوئے اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں دے۔ مولوی تقریر کردے نیں تے کئی مولوی اینڈ تے اوہ شعر پڑھدے نیں بئی میری ایہہ ساری تقریر دا خلاصہ اے۔ خلاصہ نچوڑ اے اوہ۔ نچوڑ اے۔ نچوڑ اس چیز دا۔ تے اوہ لکھدے نیں بئی میں سنیا پیا دے دیس اندر کجھ ایہو جیہیاں ملنیاں یاریاں نیں، اک کوٹھڑی تینوں ملنی اے رہن خاطر، جیہدے نہ بوہے تے نہ باریاں۔ باریاں نیں۔ تے جیہڑے کہندے سن مراں دے نال تیرے، اوئے اج اوہناں وی بازیاں ہاریاں نیں۔ تے جیہڑے ترسدے سن دید نوں دنے راتیں، اج اوہناں وی واریاں ماریاں نیں۔ تے جنج ہنجواں دی ڈھکی اے آن ویہڑے، اندر روح دیاں ہون تیاریاں نیں۔ او وعدہ کیتا سی یار نے نال ساڈے، اساں خوب نبھانیاں یاریاں نیں۔ جد باغ وچ خزاں نے وال کھولے، پنچھی اڈ کے مار اڈاریاں نیں۔ کسے جھلیا نہ، نہ کوئی پیش چلی، جدوں باہواں موت نے جدوں کھلاریاں نیں۔ او ٹر گئے سنے دیس نوں چپ کر کے، واجاں پیا نے جدوں ماریاں نیں۔ تے چٹی پہن پشاک سی گھروں چلی، جتھے بیٹھ عمراں گزاریاں نیں۔ رل ماپیاں دے نال ویر روندے تے نالے رون سہیلیاں ساریاں نیں۔ پہلی رات پردیس دے وچ آئی، جدوں ڈٹھیاں منزلاں بھاریاں نیں، تے گھنڈ چک کے پچھنا سائیاں نے۔ فرشتیاں نے ٹھا کے پچھنا اے۔ تو محمد بوٹا پیا آہندا بئی گھنڈ چک کے پچھنا سائیاں نے، او دس کتھے بیٹھ راتاں گزاریاں نیں۔ محمد بوٹیا، جھوٹا اے جگ سارا، او مدینے والے دیاں سچیاں یاریاں نیں۔ ایہناں شاعراں لوکاں نے تبلیغ کیتی اے، آگاہ کیتا اے بندیاں نوں، پنجابی وچ سانوں سمجھ آ جاندی اے۔ ایہہ بات۔ بھا جی، جیہڑی شعر دے اندر گل اٹھی اے نا، جا۔ اوہدے اٹھنے دی، اوہدے اندر تے فکر نے ٹھائی اے۔ جی۔ تے جے فکر نے ٹھائی اے نا گل، تے اوہدی لہر رب تے رب دے حبیب نال ملی۔ گل ایہہ بئی ایہہ گلاں ہوندیاں نیں معرفت دیاں۔ جی، جی۔ معرفت جیہڑا ایہدا لکھائی دے وچ تے اگوں حقیقت سمجھنے واسطے کوئی رہبر چاہیدا، کوئی دماغ چاہیدا، کوئی کسے پاسے لے جاندا، کوئی کسے پاسے لے جاندا۔ ہاں؟ فیر ہیر تے رانجھا کون سی؟ ہاں۔ ہیں؟ اوہ وی کبوتری سی تے مردی جس نے تراشیا۔ ہاں۔ تے جس نے اوہنوں اس الفاظ دے وچ نچوڑ کے گایا، اوہنے اپنا وی منوایا، ہن اوہنے حق وی ادا کرایا۔ میاں محمد صاحب ہوری آہندے نیں بئی اندھیر باورچی خانے یارو تے خورے کی کی پکدا۔ ہاں۔ باجھ نصیباں توں کھان نہیں ہوندا، بھاویں دیگاں رہوے ترکدا۔ او ایہدی ظاہر حقیقت اسی ایہی سمجھنا بئی پتہ نہیں اوہ کسے دے نصیباں وچ ہے تے اوہ کھانا، نہیں تے نہیں، اوہ ترک جاندا ہے۔ بالکل۔ پر نہیں، سرکار نے آکھیا بھئی ایہہ اندھیر باورچی خانہ ہے۔ بالکل۔ ایہدے وچ پتہ نہیں بندے دیاں کی کی خواہشاں نیں، کی کی حساب کتاب ہے، تے لبھدا اوہ جو نصیباں وچ ہووے۔ اس واسطے کلام جیہڑا سمجھنے واسطے تھوڑا جیہا ذہن چاہیدا، اللہ پاک خیر کرے۔ پر ہر بندہ چیز نوں سمجھ نہیں سکدا۔ سمجھ نہیں سکدا۔ اصل گیم سمجھ نہیں سکدا۔ تے چلو، لذت بندیاں نوں آؤندی ہے نا، سرور۔ جیہڑا بزرگ بابا جی، ہاں۔ جیہڑی گھڑی لنگھ جائے۔ ہیں؟ کیا بات۔ ایہہ کائنات دے اندر ہے کی کی نوں سموئے ہے۔ انجے گل ہے جی۔ جنہوں ایہنوں نکھار کے جنہے دتا، اوہ اپنا کوئی حق ادا کرن نوں وی قطرہ ہی کی اوہنے ادا کیتا۔ تے اسی تے کدی ایہہ یاد پائے۔ ساڈا تے ایہہ مشن وچ چلو دنیا سندی ہے، خوش ہوندی ہے، اور اسی کسے نال جا کے کوئی مطالبہ نہیں پئے کردے، کوئی کرنا۔ سلامتی والی، برکت والی محفل جیہڑی ہے، نشہر حضور نور شاہ فیروز۔ آمین، آمین، آمین۔ صدقہ یا رب العالمین قبول کر۔ آمین۔ تیری ہر گھڑی دے وچ، ساعت دے وچ بے شمار عنایتاں نیں۔ آمین۔ اس گھر والے دے وچ۔ ایہہ ویکھو جی، تسی ہن پئے جاندے سو ویکھ کے، تسی آ گئے، تہاڈا دل خوش ہو گیا۔ تہاڈا دل خوش ہویا تاں ساڈا مقصد پورا ہو گیا، اصل بات تے گل ہے۔ ٹھیک ہے جی، اللہ پاک خوش رکھے جی، خیر ہو گیا۔ ایہہ شاعراں عاماں دسیا بھئی رب بندے چوں ملدا سردار سائیاں، جیکر بندے نوں جانیے رب کر کے۔ اودھروں پیر بلھے شاہ وی آہندے نیں بھئی رب تے بندے دی ذات اکو۔ کیونکہ فرشتے اینا بنا کے تے بس کر بیٹھے ہن، اتے تے اوہناں نوں پتہ ہی نہیں سی اساں کی بنانا یا کی نہیں۔ تے فیر اپنا عکس پانی دے وچ وکھایا سی۔ بالکل۔ تے تاں اوہناں ایسا خوبصورت، کہ کیڈا چہرہ خوبصورت اللہ پاک نے بنایا، جتھے کن سجدے نیں، جتھے نکاں سجدے، اکھاں، نک، منہ، ہے کہ نہیں؟ تو بلھے شاہ دا بھئی رب تے بندے دی ذات اکو، جیویں کپڑے دی ذات ہے روح۔ رب بندے وچ انج لکیا جیویں کپڑے وچ لکیا روح۔ جیویں کپڑا بن جائے پتہ نہیں لگدا وچ روح ہے کہ نہیں۔ تے آپ بلاوے تے آپے ہی بولے۔ کیونکہ امر اوہدا جیہڑا بولدا پیا وے، جس ویلے امر ٹر جاندا تے مگر مٹی دی ڈھیری نہیں رہ جاندی؟ اوہ ہی آہندے نیں، "جھب کرو ایہنوں، چل کے تے دفناؤ بھائی۔" بالکل۔ ہاں، آپ بلاوے تے آپے ہی بولے، آپ ہی کردا ہوں تے کامل مرشد مل جائے بلھیا، فیر نہ میں رہندی ہے تے نہ توں۔ ایہہ منظر ہے، ایہہ دور ہے، ایہہ تسی پڑھو چھڑو، جو سمجھیا کرو ایہہ کم۔ ایہہ صرف ایہہ کتاباں نکل گئی، سمجھدے نہیں نا اس چیز نوں۔ صرف ایہہ کتاباں جو ویسے ناں ہی سنے آ کہ ایہہ فلانی چیز ہے، فلانی چیز، لیکن ایہہ سمجھن تے فیر ہوندا۔ ہاں، نہیں، ایہہ چیزاں ہے نا، اوہ اک سمندر ہے، سمندر۔ گہرائی ہے، ایہدے چ بندہ پہنچ نہیں سکدا۔ نہیں پہنچ سکدا۔